محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی امیقتیان اور اپنے خیالات کا اظہار فرمان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انہاں دے خطاب تو پہلے ایک دفعہ اللہ تعالیٰ دی حمد دا نعرہ ہو جائے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش مغل چلیا، کوئی پڑیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا، ایتے کر کوئی یار مسافر گئے، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر اس عظیم و شان سالانہ دعوت اہل حدیث کانفرنس دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن احباب نے اج دی اس بزم دا اہتمام کیتا، بالخصوص مولانا مطیع اللہ ظہیر صاحب حافظہ اللہ، حافظ محمد رضوان ظہیر صاحب، اہل گاؤں، مسجد نوادی، جماعتی احباب، علاقہ بھر تو تشریف لے کر کے آن والے معزز علماء کرام، احباب جماعت، اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ آپ دی حیات مبارکہ 63 سال اور 4 دن، نبی پاک علیہ السلام دی زندگی دے پہلے دن تو لے کے آخری دن تک نبی پاک علیہ السلام دی عمر مبارک نو اللہ تعالیٰ نے میرے تواڈے واسطے آئیڈیل اور نمونہ بنایا ہے، اور اس کائنات دے اندر 1.25 لاکھ کم و پیش انبیاء علیہم السلام آئے۔ اللہ رب العالمین نے کسی نبی دی عمر دی قسم نہیں اٹھائی، لیکن جدوں میرے تواڈے نبی دیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے لعمرک، محبوب جی سانو تواڈی عمر دی قسم ہے۔ نبی پاک علیہ السلام نے جدوں دعوت توحید پیش کی تھی،
رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اودے تو پہلا اپنا تعارف کرایا. میرے پیغمبر نے اپنا تعارف اپنے حسن و جمال نال نہیں کروایا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا تعارف اپنے حسب نسب نال نہیں کرایا، بلکہ اللہ تعالیٰ دا قرآن دس دے. نبی پاک فرماندے نے فقد لبثت فیکم عمرا من قبلہ، فرمایا مکے والیو اس تو پہلا میں تواڈے اندر اپنی عمر گزار چکیا. نبی پاک نے اپنے تعارف واسطے لوگاں دے سامنے کی پیش کیتا؟ اپنی حیات طیبہ، اپنی زندگی مبارک. یہ تو پتہ چلتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نبوت تو پہلے والی زندگی اور نبوت تو بعد والی زندگی، ساری دی ساری زندگی امت واسطے آئیڈیل اور نمونہ ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے ایک ایک لمحے دے اندر میرے تواڈے واسطے اسباق نے. میرے ذمہ جو عنوان لگایا گیا، میں انشاءاللہ اپنے وقت دے اندر اسے عنوان دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا. استاد جی دی بیس بالکل بند کرو، آف کرو، ماسٹر تھوڑا کھول کے تھوڑی جی کو چلاؤ. آئیے انشاءاللہ میں اسے سلسلے دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا. بڑی توجہ دے نال، بڑی محبت نال چند باتاں سماعت فرمانا. جس طرح مولانا محمد عدنان اسد صاحب حافظہ اللہ فرما رہے سن کہ ساڈی دعوت رب دی توحید دی دعوت ہے، ساڈی دعوت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دی دعوت ہے، ساڈی دعوت اللہ دے قرآن دی دعوت ہے، ساڈی دعوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی دعوت ہے. جو قرآن نے دسیا وہ اسی من لیا، جو نبی پاک دے فرمان نے دسیا وہ اسی من لیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات دے حوالے نال قرآن و حدیث دا پیغام کیا ہے، اہل حدیث دی دعوت کیا ہے. تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ حلے تک آغاز ہے. ماشاءاللہ تسی گوڑے پھڑ کے بہ گئے ہو، بڑے لمبے چوڑے خطابات ہونے نے. گوڑے چھڑو ذرا بیدار ہو کے ہوشیار ہو کے نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. اچھا کچھ لوگاں پڑھے درود پاک تے کچھ نہیں پڑھ سکے. میں تانوں مشورہ دیواں اج میرے کہن تے اے تے عمل کر کے ویکھو. اللہ دی قسم ایک واری مینوں خوش کرن واسطے نہیں، نال دے بیٹھے گوانڈی نوں خوش کرن واسطے نہیں، نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو. رب نوں راضی کرن واسطے بندہ درود پاک پڑھ دے، بندے دے جسم دے انگ انگ نو راحت ملدی ہے، دل نو سکون ملدا ہے. نہیں یقین تے میں نبی پاک دا نام لین لگا، ایک باری درود پاک پڑھ کے ویکھ لینا. رحمت کائنات جناب محمد صلی اللہ سینے ٹھنڈ پئی کہ نہیں، سکون ملیا کہ نہیں. اے انشاءاللہ تسی آخر تک ٹھنڈ پاندیاں رہنے، ثواب مینوں بھی ہوئے گا تانوں بھی ہوئے گا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انک میت وَإِنَّهُمْ مَيِّتُونَ. محبوب جی ایک دن تساں بھی دنیا چھڑ جانے، ایک دن انہاں بھی کائنات نو چھڑ جانے، ایک دن تساں بھی فوت ہو جانے، انہاں بھی فوت ہو جانے. دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِتَّ فَهُمُ الْخَالِدُونَ. فرمایا سونیو تواڈے تو پہلا اسی کسے بشر نو ہمیش کی نہیں دیتی، اگر تسی فوت ہو گئے تے انہاں بھی ہمیشہ نہیں رہنا. تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي اللہ الشاکرین. فرمایا
मुहम्मद सल्लल्लाहु ठंड पाओ जरा जनाब मुहम्मद। लगता है तुहाडा ईमान ताज़ा करना पड़ा, फिर बोले अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए। सारे को सुभान अल्लाह, साडी तुहाडी मेहरबानी, इन्हू सेट कर दियो। अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए, अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए, ओए नाले नबियां दा खातिम बना छोड़िए। अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए। खोल रब दा कुरान तादा हो जाए ईमान, मन मदनी दी गल जे तू गए मुसलमान, मन मदनी दी गल जे तू गए मुसलमान। एवें गोरां नू सिर ते चढ़ा छोड़िए, अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए, अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए। और बड़ मदनी दा दीवाना जिन्नू जाने ज़माना, ज़हरा दे बाबा जेड़े हसनैन दे नाना, बिलाल दे आका जेड़े हसनैन दे नाना, ज़हरा दे बाबा जेड़े हसनैन दे नाना। कानू गैरानू पल्ला फड़ा छोड़िए, अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए, अल्लाह मदनी नो हाकिम बना छोड़िए। मैं चाहना पहली पहली तकरीर वाड़ा पूरा शौक बन जाए जलसा सुनन दा। सरदारियां गमखारियां, सरदारियां गमखारियां मुहम्मद उत्ते खत्म हो गईया सल्लल्लाहु अलैहि वसल्लम। सरदारियां गमखारियां मदनी उत्ते खत्म हो गईया, दिलदारियां मन ठारियां आका उत्ते खत्म हो गईया। सरदारियां रुतबा किसे भी पौड़ा नहीं, नबी गौर दुनिया ते औड़ा नहीं, रुतबा किसे भी पौड़ा नहीं, नबी गौर दुनिया ते औड़ा नहीं, नबी गौर दुनिया ते औड़ा नहीं। नबूवत दिया कुलवारियां, नबूवत दिया कुलवारियां मुहम्मद उत्ते खत्म हो गईया। सरदारियां सल्लल्लाहु अलैहि वसल्लम। और चन तोड़ के दिखावे केड़ा, फलका उत्ते घुड़ जावे केड़ा, चन तोड़ के दिखावे केड़ा, सिदरा उत्ते घुड़ जावे केड़ा, सिदरा उत्ते हुण जावे केड़ा। ए अज़मतां घिन सारियां, माशाल्लाह बूटा आया, पता लगे बूटा है। हाँ ए अज़मतां हिन सारियां, ए अज़मतां हिन सारियां मुहम्मद उत्ते खत्म हो गईया। सरदारियां सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ताला ने नबी पाक ने सलातो व सलाम दे सीने पाक दे कुरान पाक नाज़िल करके आप दी वफात दा पैगाम दिता। कायनात दे लोगो तीन आयात दे अंदर अल्लाह ताला ने वाज़े तौर ते नबी पाक दी वफात दा जिक्र फरमाए। मेरे पैगंबर ने अपनी ज़ुबान नबुव्वत विचों अपने दुनिया तो जान दे इशारे फरमाए। तवज्जो करना, सही बुखारी दी रिवायत है। मेरे तुहाडे पीरो मुर्शिद
جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خود دور دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ میں بڑے بڑے کبار صحابہ کے اندر بٹھایا کر دے تے کبار صحابہ ایک دن حضرت عمر نو کہن لگے عمر عبداللہ بن عباس ساڑے بیٹیاں ورگے ساڑے پتراں ورگے تے ساڑے برابر لے آکے ساڑی مجلس کے اندر بٹھا دینے حضرت عمر فرمان لگے ساتھیوں میں عبداللہ بن عباس نو دے علم دی وجہ کر کے تو اڈی مجلس کے اندر بٹھانا ماں اللہ دی قسم حدیث پاک دے اندر آمدے میرے پیغمبر نے حضرت عبداللہ بن عباس واسطے دعا کی دیئے اللہم علمکم وفقہ فی الدین اللہ عبداللہ نو دین دا علم ہی دے دے تے دین دی سمجھ بھی عطا کر دے نبی پاک دیا دعاواں لگیاں نے 13 سال دی عمر دے اندر عبداللہ بن عباس مفسر قرآن بن جاندے نے 13 سال دی عمر دے اندر سیدنا حضرت عبداللہ بن عباس مفسر قرآن بن جاندے نے ایڈی وڈی علمی ہستی نے ایڈی وڈی شخصیت نے اس وقت مختلف مسالک دے لوگاں نے تفسیرہ لکھیاں نے بڑے بڑے علماء نے تفسیرہ لکھیاں نے اہل حدیث علماء نے تفسیرہ لکھیاں جو بندی علماء نے تفسیرہ لکھیاں بریلوی علماء نے تفسیرہ لکھیاں شیعہ علماء نے تفسیرہ لکھیاں اللہ دی قسم کسی ایک عالم دین نے اتنی دیر تک اپنی تفسیر مکمل نہیں کی تھی جنی دیر تک حضرت عبداللہ بن عباس دی قرآن دی تفسیر نقل نہیں کر دی تھی اتنے بڑے عالم نے حضرت عمر فرماتے نے اور ساتھیوں میں عبداللہ نو اپنی مجلس کے اندر تواڈی مجلس کے اندر اس بات تے بٹھانا ماں کہ عبداللہ صاحب علم نے کہ اللہ دا قرآن کی کہندا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ فرماندے نے علم والیاں نو کائنات دے رب نے بلند کر دیتا ہے عظمتاں تے شاناں دے دتیاں نے حضرت عبداللہ بن عباس فرماندے نے ایک دن حضرت عبداللہ بن عباس کہندے نے حضرت عمر نے انہاں دے سامنے میری علمی خاصیت سامنے رکھن واسطے بلا لیا مجلس دے اندر تمام صحابہ نو کبار صحابہ نو تے مینوں بھی بلا لیا تے کہن لگے اوے ساتھیوں مینوں دسو نا اے قرآن پاک دی سورت سورہ نصر بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا فرماتے نے ساتھیو دسو نا اے سورہ نصر دا شان نزول کیے کچھ صحابہ تے خاموش ہو جاندے نے کچھ کہندے نے سانوں دے بارے علم کوئی نہیں کچھ صحابہ کہندے نے اللہ تعالی نے جدوں نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک دی صورت نازل فرمائی سونےو جدوں اللہ دی طرفوں فتح آ جائے تے مدد آ جائے سونےو جدوں تسی ویکھو لوگ جوک در جوک فوجاں دی شکل دے اندر گروہاں دی شکل دے اندر اسلام دے اندر داخل ہو رہے نے تسی اللہ دیاں حمداں بیان کرنیاں نے رب دیاں تسبیحاں بیان کرنیاں نے تے استغفار کرنا ہے بس رب نے اپنے پیغمبر نو پیغام دیتا ہے سونےو ہن جوک در جوک فوج در فوج گروہ در گروہ لوگ اسلام دے اندر داخل ہو رہے نے تسی اپنے رب دیاں حمداں بیان کرو تسی اپنے رب دیاں تسبیحاں بیان کرو تسی اپنے رب کول استغفار بیان کرو حضرت عمر کہن لگے عبداللہ تو دسنا اس سورت دا شان نزول کیا گئے حضرت عبداللہ فرماندے نے عمر جی مینوں تینج لگدا ہے اللہ تعالی نے یہ سورت نازل کر کے اپنے پیغمبر نو موت دا سنیا دے دیتا ہے اپنے پیغمبر نو موت دا پیغام دے دیتا ہے حضرت عمر فرماندے نے عبداللہ جیڑا موقف تیرا ہے او موقف میرا ہے میرے پیغمبر صلوات و سلام دے سینہ پاک تے اللہ نے قرآن پاک نازل کر کے سونے دے دنیا تو جان دے اشارے کر دیتے نے رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے مینوں یمن دا مبلغ بنا دیتا ہے آپ فرماتے نے معاذ جدوں جان لگے میرے نال مل کے جائیں ملاقاتاں کر کے جائیں حضرت معاذ سواری تیار کر کے آگے نے محبوب جی میں یمن والے جانا چاہ رہا ہوں میرے پیغمبر فرماتے نے چل معاذ میں تنوں آپ الوداع کر کے آنا وا چل معاذ میں تنوں آپ رخصت کر کے آنا وا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ نو سواری تے سوار کر دیتا نبی پاک آپ پیدل جلدے جا رہے نے واہ سونیا قیامت تک آن والے اپنے امتیاں نو علماء دی قدر سمجھا دیتی ہیں مبلغین دا مقام سمجھا دیتا ہے میرے پیغمبر آپ پیدل چل دے جا رہے نے حضرت معاذ بن جبل نو سواری تے سوار کیتا ہے اینج چل دیاں گلاں کر دیاں محبت دیاں باتاں کر دیاں نصیحتاں کر دیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت معاذ وال مخاطب ہونا آپ فرماتے ہیں یا معاذ عسا اللہ تلقانی بعد عامی غادا معاذ ہو سکتا ہے تو دوبارہ اگلے سال مدینے آویں تے میریاں تیریاں ملاقاتاں نہ ہو سکتا ہے تو واپس آئیں تیرا گزر میری مسجد اندروں میری قبر دے قریب تو ہوے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معاذ نے نبی پاک دی زبان وچوں جملے سنے نا حدیث پاک دے الفاظ نے فبکا معاذ چاشان لفراق رسول اللہ حضرت معاذ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جدائی دی گل سن کے رون لگ جاندے نے اکھاں ڈل پیندیاں نے اے مدن چک تے رہن والے آ وزیر آبادیا گجراں والے والیا اللہ دی قسم معاذ ایڈی وڈی گستی نے ایڈے وڈے نبی پاک دے پیارے صحابی نے انہاں نال میرے پیغمبر نو محبت بڑی ہے میرے پیغمبر نو پیار بڑا ہے میرے پیغمبر نے ایک موقع تے فرمایا واللہ انی لا احبک یا معاذ واللہ انی لا احبک یا معاذ میرے پیغمبر قسم اٹھا کے کہندے نے معاذ مینوں اللہ دی قسم مینوں تیرے نال پیار ہے وہ نبی پاک دا حضرت معاذ نال اتنا پیار اتنی محبت تے نبی پاک دے معاذ نے جدائیاں دا سنیاں تے رون لگ گئے نے اے تے نبی پاک دے معاذ نے اللہ دی قسم میں تانوں حدیث سناواں تاکہ تانوں وفات النبی دا موضوع سمجھ آ جائے میرے پیغمبر دی جدائی والا موضوع سمجھ اندر آ جائے رحمت کائنات جناب محمد صلی اللہ رپیٹنگ کٹاؤ تو جو کرنا نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے میرے پیغمبر مسجد نبی دے اندر ایک کھجور دے تنے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے نبی پاک دی ایک صحابیہ نے میرے پیغمبر واسطے منبر تیار کروا دیتا ہے آپ جمعے والے دن خود بے واسطے تشریف لے کے آئے نے آپ منبر تے جلوہ گر ہوئے ادھر نبی پاک نے خطبہ شروع کیتے ہیں ادھر کھجور دے تنے نے رونا شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ کیوں رو رہی ہے کھجور دا تنا آج کھجور دا تنا میرے پیغمبر تو جدا ہو گئی ہے آج کھجور دا تنا میرے پیغمبر تو دور ہو گئی ہے یار کھجور دا تنے میرے پیغمبر دی جدائی نہیں برداشت کر سکیا تے میرے معاذ نبی پاک دیاں جدائیاں دیاں گلاں سن کے کیویں برداشت کر لیندے جنہاں دے دلاں نو سکون ملدا سی تے میرے پیغمبر دا چہرہ ویکھ کے ملدا سی کہندے نے نبی پاک دے صحابی سونیو جدوں گھر کے اندر بے قرار ہونے ہو تہاڈا کے مکھڑا وینے تے ٹینشناں مک جاندیاں نے انہاں صحابہ دیاں کی کفیتاں ہون گیاں میرے پیغمبر دی جدائی دے موقع تے حضرت معاذ نو الوداع کر کے نبی پاک نے امت نو پیغام دیتے ہن میں بھی جا رہا ہاں معاذ اکھاں وچوں آنسو بہا رہے نے رات دن گزرتے جا رہے نے ایام گزرتے جا رہے نے حج دا موقع آ گیا ہے میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ اج چنگی طرح میرے کول مسئلے سن لو ہو سکتا ہے اندہ سال میں حج تے نہ آ سکاں ایتھے بھی نبی پاک نے اپنے دنیا تو جان دا پیغام دے دیتا ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے
ایک دن خطبہ ارشاد فرمایا، آپ فرماتے نے ایک بندہ اللہ نے انہوں اختیار دے دیتے، چاہے تے دنیا نو پسند کر لوے، چاہے تے رب دیاں ملاقاتاں نو پسند کر لے۔ اس بندے نے اپنے رب دیاں ملاقاتاں نو پسند کر لیے۔ حضرت ابو بکر مجلس کے اندر بیٹھے نے رون لگ گئے نے، تے آپا کہندے نے ابو بکر نبی پاک نے تے عام گل کیتی ہے تسی رون لگے ہو۔ تے آپا فرماندے نے سانو بات کے اندر سمجھ آئی جدوں نبی پاک دنیا تو چلے گئے، ابو بکر ساریاں نالوں تناسڑ میرے پیغمبر دی زبان چوں نکلے ہوئے جملیاں نو سمجھ گئے نے۔ اس دنیا تو نبی پاک دے جان دا ٹائم ہو گئے۔ کائنات دے لوگوں باتاں بڑیاں ساریاں کرن والیاں، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی بیماری دا آغاز سفر دے مہینے 29 تاریخ نو ہوئے۔ میرے پیغمبر ایک جنازے تو واپس آئے نے، آپ دی بیماری دا آغاز ہو گئے۔ میرے پیغمبر صلوات و سلام بیماری دی حالت اندر صحابہ نو نمازاں پڑھاندے رہنے۔ ایک دن نبی پاک سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر نے، آپ دی طبیعت دے اندر بخار دی شدت تے رحمت کائنات فرماندے نے میری بیویوں مینوں اجازت دے دیو میں عائشہ دے گھر دے اندر جانا چاہنا وا۔ نبی پاک دیاں ساریاں بیویاں نے اجازت دے دیتی ہے۔ میرے پیغمبر چلتے چلتے اما عائشہ دے گھر دے اندر آ گئے نے۔ میرے نبی پاک نے صلوات و سلام دی طبیعت دن بدن خراب ہوندی جا رہی ہے۔ جو میرا آدھا دن کائنات دے لوگوں مغرب دی نماز نبی پاک نے آپ صحابہ نو مسجد نبوی دے اندر پڑھائی ہے۔ ادھر میرے پیغمبر نماز پڑھا کے گھر دے اندر چلے گئے نے۔ میں حدیث پاک دے اندر پڑھے میرے پیغمبر دی بیماری دے دنوں دے اندر صحابہ نے ڈیرے مسجد نبوی دے اندر لگا لے سن، گھر نہیں سی جایا کر دے، دن راتی بس نبی پاک دی طبیعت دیاں فکراں لگیاں نے، میرے پیغمبر دی ذات دیاں فکراں لگیاں نے۔ صحابہ کھانے بھول گئے نے، صحابہ پینے بھول گئے نے، کیوں کادے واسطے؟ اے او صحابہ نے جنہاں میرے پیغمبر دی خاطر اپنے وطن چھڈے نے، اے او نبی پاک دے یار نے جنہاں میرے پیغمبر دے پیار دے اندر اپنے بیوی بچے چھڈے نے، اے او نبی پاک دے یار نے جنہاں اپنے وطن چھوڑے نے، بیوی بچے چھڈے نے، بہنا بھرا چھڈے نے، سارا کچھ قربان کر کے میرے پیغمبر دے قریب ڈیرے لگائے نے۔ اور نبی پاک دی طبیعت دے اندر بخار دی شدت تے صحابہ بے قرار تے پریشان نے، بس مسجد نبی دے اندر ڈے نہ کھانے دی پرواہ نہ پینے دی پرواہ، بس نبی پاک دی ذات دیاں فکراں لگیاں نے۔ ادھر مغرب دی نماز نبی پاک نے پڑھائی، عشاء دی نماز دا ٹائم ہو گئے، میرے پیغمبر دی طبیعت دے اندر بخار دے اندر شدت ہے۔ رحمت کائنات علیہ السلام فرماندے نے میرے صحابہ نماز پڑھ لیے نہ سوڑیوں تواڈا امتدار کیتا جا رہی ہے۔ رحمت کائنات علیہ السلام فرماندے نے میرے واسطے پانی رکھے آڈے، پانی رکھے آ گیا، آپ نے غسل کیتا ہے۔ رحمت کائنات نے پھر اٹھنا چاہے، بے خوشیاں تاری ہو گیا نے، دوبارہ پھر اند دی کفیت بڑی، سہ بار اند دی کفیت بڑی۔ آخر نبی فرماندے نبی پاک فرماندے نے مرو ابا بکرن فلیسلی بالناس، ابو بکر نو کو لوگاں نو، ابو بکر نو ابو بکر تک پیغام دیو لوگاں دی امامت کرائے۔ اللہ اکبر، اللہ دی قسم نبی پاک نے اپنی زندگی تے اپنے مصلی تے کدے واسطے حکم جاری فرمایا؟ کدے واسطے؟ بولو بولو کدے واسطے؟ نبی پاک دی وفات اور صدیق اکبر دی خلافت ملی جلیے، اگر وفات دے اندر سیدنا صدیق دی خلافت نہ بیان کیتی جائے پھر اس موضوع بیان کرن دا حق ادا نہیں ہو سکتا۔ میں تینوں ضروری سمجھنا نبی پاک دی وفات دا ذکر کیتا جائے، سیدنا ابو بکر دی خلافت دا ذکر نہ کیتا جائے تے اے موضوع بیان کرنا اللہ دی قسم دے نال نا انصافی ہے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد، بولو بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم
نبی پاک نے صلوات و سلام نے حکم دیتا میرے ابو بکر نو پیغام پہنچایا جائے حکم دیتا جائے لوگاں دی نماز پڑھائی جائے دوسری حدیث پاک دے اندر آمدے ماں جی عائشہ کہندیاں نے محبوب جی اور کسے نو کہہ دیو میرے بابا بڑے نرم دل نے تواڈا مصلا خالی ویکھن گے انہاں کولوں برداشت نہیں ہوئے گا رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی کہندے نے میرے پیغمبر صلوات و سلام دی زوجہ پھر عرضاں کر دیاں نے محبوب جی اور کسے نو کہہ دیو میرے بابا نرم دل نے انہاں کولوں تواڈا مصلا خالی برداشت نہیں ہوئے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا حضرت شیخ مولانا جزاک اللہ شیخ صاحب تشریف لائے نے میں انشاءاللہ بات سمیٹنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے حکمن فرمایا میرے سے نبی پاک نے صلوات و سلام ٹھیک رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا میرے صحابہ نو ابو بکر نماز پڑھان رحمت کائنات نے صلوات و سلام نے اپنی زندگی کے اندر حضرت ابو بکر نو مصلی تے کھڑا کر دیتا پھر ہفتے یا اتوار دا دن نبی پاک نے صلوات و سلام زور دی نماز دے وقت یا عصر دی نماز دے وقت مسجد نبی اندر تشریف لے کے آئے دو صحابہ دے کندھیاں تے میرے پیغمبر نے ہاتھ رکھے نے اج نبی پاک دے پیران دیاں زمین تے لکیراں بن دیاں آ رہیاں نے اے نبی پاک دے امتیا وہابیا دیوبندیا بریلویا محبت رسول تے نعرے لگان والے آؤ حرمت رسول تے نعرے لگان والے آؤ سرکار دیاں آمد مرحبا دے نعرے لگان والے آؤ اے دیکھ نبی پاک نے صلوات و سلام دے جسم دے اندر کمزوری ہے پیر زمین تے نہیں لگ دے میرے پیغمبر نے دو صحابہ دے کندھیاں تے اپنے ہاتھ رکھے ہوئے نے پیر زمین تے گھسڑ دے آ رہے نے تے نبی پاک مسجد دے اندر نماز واسطے آ رہے نے اج تو نماز ضائع کر دینا فلم تے بیٹھا اج نماز ضائع کر دینا ڈرامے تے بیٹھا اج نماز ضائع کر دینا کرکٹ دا میچ ویندا اج نماز ضائع کر دینا اپنے یاراں بیلیاں دے اندر بیٹھا اوے اس نبی دا کلمہ پڑھے زندگی دے آخری ایام نے نبی پاک نے صلوات و سلام تشریف لے کر کے آئے حضرت ابو بکر نے محسوس کیتا نبی پاک تشریف لے کے آگے نے مصلی تو پیچھے ہٹن دی کوشش کیتی ہے میرے پیغمبر نے اشارہ فرمایا آپ حضرت ابو بکر دے پہلو دے اندر آ کے بیٹھ گئے نے اج کہہ لو حضرت ابو بکر دے نبی پاک امام نے تے حضرت ابو بکر صحابہ دے امام نے اللہ اکبر میرے پیغمبر نے نال کھڑا کے صحابہ نو نماز پڑھا کے رہتی دنیا تک آن والے امتیاں نو دس دیتے میرے بعد میرے مصلی دا وارث ابو بکر میرے بعد میرے مصلی دا وارث ابو بکر اللہ دی قسم نبی پاک دی حیات طیبہ دے اندر حضرت ابو بکر نے 17 نمازاں پڑھائیاں نے جمعرات دی عشاء دی نماز جمعے دیاں 5 نمازاں ہفتے دیاں 5 نمازاں اتوار دیاں 5 نمازاں اور سوار دی فجر دی نماز حضرت ابو بکر نے میرے پیغمبر دی حیات طیبہ دے اندر پڑھائی اور نبی پاک نے آپ مصلی دے کے دسیے کائنات دے لوگوں میرے بعد میرے مصلی دا وارث کون ہے بولو کون ہے ابو بکر صدیق دی صداقت دی نو جاندا زمانہ صدیق دی صداقت دی نو جاندا زمانہ نبیاں دے بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت دی نو جاندا زمانہ خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضلی گئے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضلی گئے نبیاں دے بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت دی نو جاندا زمانہ بڑا بڑا جملہ پڑھ لگا محبت نال صدیق دے نوکر ہون دا ثبوت دینا بیٹی صدیق
صدیق دیے بیوی حبیب دیے بیٹی صدیق دیے بیوی حبیب دیے دیکھو نبی دا خادم صدیق دا گھرانا صدیق دی صداقت نو جانندہ زمانہ یہ تے ہو صدیق اکبر گئے لوگو جدی مورد احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا رود کا شریع خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار کا جنت دا اور جن لڑ صدیق دا پڑھیا تے جڑا حق نہیں منمدا خیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا رات عمر دا منکر گئے او بشرت دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک دا وقت سچ زمین تے نہیں آیا صدیق دی صداقت نو جانندہ زمان ایک باری کدی ہے جملہ تسی میرے نال پڑھ کے ویکھ لو تے میں بھی سمجھا سارے صحابہ تے صدیق اکبر دے نوکر تے غلام بیٹھے نے تا محبت دا ترانہ پڑھو گونج پا دیو صدیق دی صداقت نو جانندہ زمانہ صدیق دی صداقت نو ماشاءاللہ اللہ تو اڈی نوکری قبول فرمائے استقامت عطا فرمائے نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دے اندر حضرت ابو بکر نو مصلی دے دیتا اور حضرات آئیے مزید مختصر کراؤں رحمت کائنات علیہ السلام دی حیات طیبہ دا آخری دن سوار دا دن نے سیدنا قدر دے انس رضی اللہ خطان کو بیان کر دینے فجر دی نماز دا ٹائم صفاں پڑیاں نے صحابہ کائنات دے لوگوں صفحہ بنا کے کھڑے نے نبی پاک نے حجرہ عائشہ دن رو پردہ سیڑ تے کیتا میرے پیغمبر نے مسجد نبوی دے اندر جھانکے آؤ رحمت کائنات علیہ السلام نے اپنے یاراں تے نظراں پائیاں نبی پاک مسکرا بے 23 سالاں دی میرے پیغمبر دی محنت نبی پاک نو نظر آئی میں انج کہندا ہوندا واں اگے صدیق کھڑے نے پیچھے عثمان و علی عمر کھڑے نے دیگر صحابہ کھڑے نے میرے پیغمبر نو صدیق دا مصلی تے کھڑا ہونا علی دا مقتدیاں دے اندر کھڑا ہونا عثمان و علی دا عمر دا دیگر صحابہ دا صدیق دے پیچھے کھڑا ہونا ایڈا چنگا لگیا نبی پاک مسکرائے تے حضرت انس فرماندے نے آپ مسکرائے نے تے انج لگدا سی جویں قرآن دا صفا ریل تے پیا ہوندا اے ایڈے سونے نبی پاک لگ رہے نے قریب سی صحابہ نمازاں توڑ دیندے نبی پاک دی زیارت واسطے ایک نبی پاک نے پردہ چھوڑ دیتا واپس آ گئے رحمت کائنات علیہ السلام لیٹے نے میرے پیغمبر نے پیغام بجوایا اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا وال میری بیٹی فاطمہ نو بلایا جے جان دیو نا جدوں بندے دی زندگی دے آخری لمحات ہون بندے نو اپنے سب تو پیارے یاد آندے نے کئی بندیاں نو میں سنے بھرا لڑے ہوئے نے 2 سال ہو گئے 4 سال ہو گئے انج زندگی طرح دے آدھا جناب طبیعت خراب ہو گئی ہے پاویں جنیاں مردی دشمنیاں تے لڑائیاں بیٹے نو کہندا جا بیٹا اپنے چاچے نو بلا لے میں دل دیاں گلاں کرنا چاہنا پتر اپنے تائے نو بلا لے میں دل دیاں گلاں کرنا چاہنا بیٹا اپنی پھپھو نو بلا لے میں دل دیاں گلاں کرنا چاہنا اے موقع ایسا ہوندے بندے نو اپنے پیاریاں دی بڑی ایسا ضرورت ہوندی ہے میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو
बुलाया ते ए बेटी मेरे पैगंबर नूं इतनी प्यारी है। आप फरमाते ने अल फातिमा तो बिज़ातु मिन्नी, फातिमा मेरे जिगर दा टुकड़ा है। ते सईदा आयशा फरमांदियां ने सईदा फातिमा चलदियां चलदियां आईयां मेरे पैगंबर दी ते सईदा फातिमा दी चाल दे अंदर बड़ी ममासलत पाई जांदी। नबी पाक दी चाल भी खया वाली ते बेटी दी चाल भी हया वाले नबी दी खया वाली बेटी चलदियां चलदियां आईयां नबी पाक नूं वेखिया ना ते जुबान विचों निकल जांदा वाह कर बाबा, हाय मेरे अब्बा जान नूं कितनी तकलीफ है। नबी पाक फरमांदे ने बेटी अज दे बाद तेरे बाबा मुहम्मद दियां सारियां तकलीफां मुक जाणगियां ते धीए हुण मेरियां तेरियां मुलाकातां क़यामत वाले दिन होणगियां। सईदा फातिमा रज़ी अल्लाह खुदानगा रोण लग गईयां। नबी पाक ने करीब कीता है, सईदा फातिमा मुस्कुरान लग गईयां। मेरे पैगंबर दी ज़ौजा मोहतरमा हज़रत आयशा फरमांदियां ने मैं पूछया फातिमा क्यों रोई से ते फिर मुस्कुराई से गल की है। हज़रत फातिमा कहन लगियां मेरे बाबा जान ने मैनू करीब कीता, अर्ज़ा फरमान लगे बेटा मेरियां तेरियां जुदाइयां दा वक्त आ गई है। मैं बाबा जान दी जुदाई दा सुनिया ना मेरी अखां डुल पईयां, मैं रो पई। कायनात दे लोगों मैं पहले हदीस बयान कर चुकिया मेरे पैगंबर दी जुदाई खजूर दा सुक्का तना नहीं बर्दाश्त कर सकिया ते नबी पाक दी बेटी फातिमा दे दिल दी कैफियत की होएगी। कायनात दे लोगों फिर सईदा फातिमा अल्लाह ताला ने मेरे पैगंबर नूं 4 बेटियां ते 3 बेटे अता कीते। कायनात दे लोगों सईदा खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा हज़रत फातिमा दी वालिदा मोहतरमा छोटी उम्र दे अंदर जुदाइयां दे गईयां। ऐन करके नाल दियां भैणां भी अल्लाह नूं प्यारियां हो गईयां ने, वीर भी छोटी उम्र दे अंदर जुदाइयां दे गए ने ते अज बाबा जान भी दुनिया तो जा रहे ने। की कैफियत होएगी नबी पाक दी बेटी दे दिल दी। ते बाप बेटी दा रिश्ता वखरा होया कर दे, बेटियां ते मापियां दा ये तलक वखरा होया कर दे। जानते हो ना मापे उन्नी देर तक हुंदे ने जिन्नी देर तक बाप ते मां जिंदा हुंदे ने। मापे टुर जान ते भरा भैणां वास्ते दरवाजे बंद कर लेंदे ने। ओए बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा ए, टुर जावे जद बाप ते रोना पैंदा ए। बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा ए, टुर जावे जद बाप ते रोना पैंदा ए। कंड ते तापी मार दलेर बड़ा देंदा, आप धक्के खा के पुत्र बढ़ा देंदा। कंड ते थापी मार दलेर बड़ा देंदा, आप धक्के खा के औलाद बढ़ा देंदा। दसो खंबाप वर्गा हौसला किंदा ए, टुर जावे जद बाप ते रोना पैंदा ए। एक और अखले दिल बोलिया बड़ा सोहना तर्जमा कीता चेते आउंदियां जद वफावां बाप दियां, निकलन अथरू वेख के रवां बाप दियां। अल्लाह दी कसम मैं तुहाडे सामने बैठा, मेरे वालिदे ग्रामी साइकिल ते बिठा के सानू मदरसे छोड़ के जाया कर दे। वो वफावां किदों भुलदियां ने, वो चेते आउंदियां जद वफावां बाप दियां, निकलन अथरू वेख के रावां बाप दियां। गुस्से विच भी बाप मुहब्बतां करदा ए, गुस्से विच भी बाप मुहब्बतां करदा ए। धुप्पां छावां सर्दियां सब कुछ जरदा ए, संगने रुख दे वांगू छावां बाप दियां। निकलन अथरू वेख के रावां बाप दियां। और बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं,
رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں، باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں، رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں، کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں، کاغ ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، چونے گج گویلیاں ٹہندیاں نے، دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے، گلاں یاد سجنا دیاں رہندیاں نے، تے جدوں موت نے آ کے پائے پھیرے مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے، وارث شاہ ماپیو تو یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نے، رب ارحمہما کما ربیانا صغیرا۔ دعا کرو میرے سمے جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنائے، جنہاں دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے۔ میرے پیغمبر دی بیٹی نے باپ دی جدائی دا سنیا کہن لگیاں میں اس واسطے روئی، بابا جان فرمان لگے بیٹا میری تیری جدائی دا وقت آ گیا ہے۔ پھر ابو جان نے قریب کیتا فرمایا بیٹا سب تو پہلا خاندان دنوں میریاں تیریاں ملاقاتاں ہون گیاں، میں خوش ہوگی۔ رات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ بیان کر دیا نے، اسے دوران نبی پاک علیہ السلام نے میری گودی کے اندر سر رکھی ہے، میرا ویر عبد الرحمن مسواک پکڑی ہے، تشریف لے کے آئے نبی پاک مسواک ول ویکھ رہے نے، میں ویر عبد الرحمن کو مسواک پکڑی ہے، نبی پاک نو پکڑائی ہے لیکن نبی پاک نو چبائی نہیں گئی، میں نرم کر کے نبی پاک نو مسواک دے دیتی ہے، تے فرمایا کر دیا سن اللہ تے میرے تے نام اور بھی بڑے نے لیکن اے بھی میرے رب دا نام ہے، میرے تے میرا تے میرے محبوب دا جاندی واری رب نے لوا بھی کٹھیاں کر دیتا ہے۔ میں مختصر کراں باتاں بڑیاں کرن والیاں، حضرت عائشہ فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام دے ہونٹ ہلدے ویکھے تے آپ پڑھ رہے سن ما النبیین والصدیقین والشہداء والصالحین، میرے پیغمبر پڑھنے اللہ بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی، اج نبی پاک دا ہاتھ اٹھیا ہے، اج زمین وال نبی پاک دا ہاتھ آنا شروع ہو گیا، تے میرے پیغمبر دے جسم دا وزن فرما دیا نے میرے تے آنا شروع ہو گیا، میں سمجھ گئی عائشہ نبی پاک دنیا تو چلے گئے نے۔ حضرت عائشہ نے نبی پاک نو لٹائے اج کر کے مسجد نبی دے اندر آواز دیتی ہے، نبی دے صحابیوں نبی پاک دنیا تو ریلت فرما گئے نے، کوئی بچے نے سنیا تے رون لگی ہے، کوئی جوان نے سنیا تے رون لگی ہے، کسی بزرگ نے سنیا تے رون لگی ہے، کسی عورت نے سنیا تے رون لگ گئی ہے۔ اللہ دی قسم حضرت انس بیان کر دینے نبی پاک جدوں مدینہ پاک تشریف لے کر کے آئے، رحمت کائنات جدوں مدینے آئے او دن الواد کے روشن دن کوئی نہیں سی، تے جدوں نبی پاک اس دنیا تو چلے گئے او دن الو سیاہ طریق دن کوئی نہیں سی۔ اللہ اکبر، 12 ربیع الاول والے دن سوار والے دن میرے پیغمبر اما عائشہ دی گود دے اندر آخری ہجکی لئیے تے اللہ نو جانے آفرین دے حوالے کر دیتی ہے۔ حضرت ابو بکر نو پتہ چلیا بس آخری بات کرا بات ختم کراؤ، ویسے تے بڑا لمبا موضوع ہے۔ حضرت ابو بکر تشریف لے کے آئے نے اپنے جناب زمین تے ڈیرے تو چلتے چلتے اما عائشہ دے حجرے دے اندر آئے، اج نبی پاک لیٹے ہوئے نے، رحمت کائنات دے رخ انور تو کپڑا کھٹایا، یار 60 سال دی رفاقت ہے، 60 سال دی رفاقت ہے، دن رات میرے پیغمبر دے گزرے نے، ہر خوشی کمی دے اندر میرے پیغمبر دے نار نے۔ اللہ دی قسم میں نہ جملیاں نو جدوں پڑھنا تے سننا تے میرے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ حضرت ابو بکر نے میرے پیغمبر دی پیشانی تے بوسا دتے تے فرماندے نے سونیو میرے ماں باپ تواڈے تے قربان تبتا حیاں و میتا، ساری دی ساری زندگی حضرت ابو بکر نے نبی پاک دی 2 جملیاں دے اندر بیان کر دی، واہ صدیق تیری محبت تو صدقے جاواں، واہ صدیق
تیرے پیار تو صدقے جاواں فرماندے نے سونےو تہاڈا دنیا تے رہنا بھی پاک تے دنیا تو جانا بھی دنیا تے رہنا بھی پاک تے دنیا تو جانا بھی پاک کہندا صدیق پہلے میں مر جاوندا غم حبیب والا جریا نہ جاوندا کہندا صدیق پہلے میں مر جاوندا غم حبیب والا جریا نہ جاوندا نبی محمد میری قبر تے آوندا تک ہندی آسانی میرے تائی تے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جناں دی خاطر اج جناں دی خاطر میں ماراں کھائیاں نے او سونا مینوں دسے نہیں نبی پاک اس دنیا تو ریلت فرما گئے تو قرآن بولیا فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون فرمایا سونےو تواڈے تو پہلا کسے بشر نو ہمیش کی نہیں ملی اگر تسی بھی دنیا تو چلے گئے فوت ہو گئے تے انہاں ہمیشہ نہیں رہنا ہن سبق کی مل دے 1.5 منٹ دے اندر گل مکان لگیاں سبق کی مل دے نبی پاک اس دنیا دے اندر نہیں رہے تے اساں بھی رہنا اس دنیا دے اندر رہنا ہوندا تے نبی پاک ہمیشہ ہمیشہ رہندے او جوانا اللہ دا واسطے ہی چھڑ دے برائیاں چھڑ دے اپنی جوانی تے مان کر کے نشے کرنے چھڑ دے بدکاریاں دیڑیاں تے جانا چھڑ دے رب دیاں نافرمانیاں کرنیاں پتہ نہیں کیڑے ویلے پیغام نے جلا دے ساواں دی ڈور ٹوٹ جائے تے اج مٹی دے اوتے رب دیاں نافرمانیاں کرنے پھر زمین دے وچ چلا جائے گا مٹی دے اندر چلا جائے گا اللہ فرماندے نے منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری فرمایا مٹی دے اوتے چلن والیا اس مٹی دے اندر اسی تینوں پیدا کیتے پھر ایک وقت آنے اس مٹی دے اندر دبا دیتا جانے پھر ایک وقت آنے اس مٹی دے اندر اٹھا کر کے رب اپنے سامنے کھڑا کرے گا جڑی زندگی دیتی ہے ادا حساب دیتا اللہ تعالیٰ لین گے اللہ فرماتے ہیں ثم لا تسألن یومئذ عن النعیم جنیاں بھی رب نے نعمتاں دیتیاں نے انہاں نعمتاں دے بارے سوال کیتا جائے گا نبی پاک نہیں رہے تے اساں بھی نہیں رہنا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ بیان کر دیا نے میرے پیغمبر نے جان دی واری امت نو جڑا آخری درس دیتا وصیت کیتی آپ فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم نماز دا خیال رکھنا ہے نماز دا خیال رکھنا ہے ایتھے باپ جان دی واری اپنی اولاد نو کو وصیت کر جائے پتر نو پاویں وکنا بھی پے جائے اپنے باپ دی وصیت پوری کر دیندے میرے پیغمبر نے اللہ دی قسم ساڈے ماں باپ نالوں ود کے ساڈے نال پیار کیتا ہے تے اس نبی دے آخری الفاظ الصلاۃ وما ملکت ایمانکم میرے امتیو نماز دا خیال کرنا ہے اہل حدیثو اگر چاہندے ہو تہاڈے کردار نو ویکھ کے لوگ اہل حدیث ہو جان جوانو نمازی بن جو اپنے کردار دے اندر اپنی زندگی دے اندر 5 وقت دی نماز شامل کر لو اور آپ نے فرمایا اپنے ماتحت لوگاں نو اپنے نوکراں غلاماں دا خیال رکھنا ہے اپنے نگہداشت دے اندر جڑے لوگ نے نوکر نے یا غلام نے ان دا خیال رکھنا ہے اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر آخرت دی تیاری کرم دی توفیق عطا فرمائے نبی پاک دی زندگی دے آخری ایام تو سبق حاصل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ